موت ایک حقیقت ہے، موت ایک اٹل فیصلہ ہے۔ ہر حال اندر تو نو اور مینو موت دا پیغام آ کر کے رہے گا۔ ویسے تو احباب نو علم ہے کہ پچھلے خطبہ جمعہ دے اندر اعلان کیتا سی کہ ایندے خطبہ جمعہ دا عنوان سیرت خدیجہ رضی اللہ تعالی عنہا ہوئے گا۔ تو موقع دی مناسبت دے نال شیخ الحدیث شیخ التفسیر مولانا عبدالعزیز علوی صاحب رحمت اللہ علیہ فیصل آباد والے اور مولانا عبدالعزیز علوی صاحب آزاد کشمیر والے ایک ہی دن دے اندر رب دے حضور پیش ہوئے نے اور علماء کرام بڑی جلدی نال دنیا تو جا رہے نے کثیر تعداد دی اندر۔ تو میں سمجھیا موقع دی مناسبت دے نال چند باتاں فکر موت اور فکر آخرت دے حوالے نال احباب دی چولیاں دی زینت کیتیاں جان۔ پروانیوں، موت ایک اٹل فیصلہ ہے، موت ایک حقیقت ہے۔ ہر حال اندر مینوں اور تانوں موت دا پیغام آ کر کے رہے گا۔ موت تو کوئی بھی فرد و بشر بچ سکدا نہیں، چھوٹا تد موت دا پیغام آ جائے گا، کوئی بڑے تد موت دا پیغام آ جائے گا، کوئی وزارتاں والا ہے، کوئی صدارتاں والا ہے، تد موت دا پیغام آ جائے گا۔ موت ضرورتاں نہیں دیکھیا کر دی، موت جوانیاں نہیں دیکھیا کر دی، موت دے نہیں دیکھیا کر دی۔ اندے نکے نکے بچے نے، معصوم بچے نے، یہ فوت ہو جائے گا، انہاں بچیاں دی رکھوالی کون کرے گا، پرورش کون کرے گا، انہاں دے کھان پین دا انتظام کون کرے گا، انہاں دے لباس دا انتظام کون کرے گا، رہن سہن دا انتظام کون کرے گا؟ اللہ اللہ، حق اللہ۔ موت ایک اٹل فیصلہ ہے، اور جس موت نو تو تے میں کدے یاد نہیں کیتا، جس موت تو اسی غافل ہوئے پھرنے ہاں، قبر ہر وقت تینوں تے مینوں یاد کر دیے، 5 مرتبہ دن سے یاد کر دیے، نہ موت یاد ہے نہ قبر یاد ہے۔ اور پروانیوں، خالق کائنات نے قرآن دے اندر کئی مقامات تے لفظ موت استعمال کیتا ہے۔ غور فرمانا ذرا، خالق کائنات نے بڑے سونے انداز دے نال، احسن انداز دے نال نقشہ کھینچی ہے، اور قرآن نے کمالاں کر دیتیاں نے۔ غور فرمانا ذرا، آبادان دیئے مولا فرماندے نے کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم فرمایا سونیا اپنی نبوت والی زبان جو اعلان فرما دے ہو دنیا جہان دیاں لوگاں نو دس دے ہو جس موت تو دوڑے پھر دینے جس موت تو نسے پھر دینے جس موت تو چھپے پھر دینے جس موت تو دوڑے پھر دینے اس موت دے متعلق اللہ اعلان کر کے فرما رہنے کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ اللہ فرماندے نے سونیا انہاں نو ہر حال اندر موت دا پیغام کر کے رہے گا موت تو کوئی بھی نہیں بچ سکتا کوئی چھوٹا تے تد موت دا پیغام آ جائے گا کوئی بڑا تے تد موت دا پیغام آ جائے گا کوئی وزارتاں والا کوئی صدارتاں والا ہے کوئی وزیر ہے یا وزیر اعظم ہے یا وزیر اعلیٰ ہے کوئی ایم پی اے تے ایم این اے کوئی جنرل کونسلر ہے تد موت دا پیغام آ جائے گا فرمایا سونیا انہاں نو ہر حال اندر موت دا پیغام کر کے رہے گا موت تو کوئی بھی نہیں بچ سکتا فرمایا سونیا جو اے دنیا تے رہ کے نیکیاں کرتے نے جب بدیاں کرتے نے قرآن کہہ رہا قرآن جو اے نیکیاں کرتے نے جب بدیاں کرتے نے کل قیامت والے دن انہاں نو اوندا اجر دے دیتا جائے گا کئی لوگ ایسے بدبخت آنگے جنہ دے کھبے ہاتھ اندر اعمال نامہ دے دیتا جائے گا پھر انہاں نو جہنم رسید کر دیتا جائے گا رون گے قرلان گے اکھاں چوانسو بہان گے اے رب دے نام فرمان بندے جنہ نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی اتباع تے پیروی نہیں کیتی ہوئے گی جنہ نے آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم دے فرمان نو ٹھکرا دیتا ہوئے گا جنہ نے اسلام نو کنارہ کر دیتا ہوئے گا انہاں نو جہنم رسید کر دیتا جائے گا بلکہ جہنمی فرشتے آنگے انہاں نو سنگل مار کر کے جہنم رسید کر دینگے رونگے قرلانگے اکھاں چوانسو بہانگے پروانیوں دوسرا گروہ انہاں لوگاں دا جنہ دے ہاتھ سجے ہاتھ اندر عمال نامہ دے دیتا جائے گا پھر انہاں نو پروٹوکول دیتا جائے گا انہاں نو جنت ور روانہ کر دیتا جائے گا جنتی فرشتے انہاں دا ویلکم کرنگے جنتی فرشتے انہاں دا استقبال کرنگے اے او لوگ نے جدو انہاں نو موت دا پیغام آیا تے اس انداز اندر آیا ارجعی الہ ربک راضیۃ مرضیہ پھر کہو سبحان اللہ لفظ موت اور فرمانا درا انہاں نو موت دا پیغام آیا تے اس انداز اندر آیا ارجعی الہ ربک راضیۃ مرضیہ اے اطمینان والی روح اس جسم چو نکلتی اپنے رب پر لوٹ جا قربان جاوا اے او لوگ نے انہاں دے سجے ہاتھ اندر اعمال نامہ دے دیتا جائے گا انہاں نو پروٹوکول دیتا جائے گا جنتی فرشتے انہاں دا استقبال کرنگے پھر انہاں نو جنت اندر داخل کر دیتا جائے گا دعا کریا کر اللہ کل قیامت دا دن ہوئے اللہ سانو اعمال نامہ ملے تے سجے ہاتھ اندر ملے
آمین کہو۔ اللہ سانو سجے ہاتھ اندر اعمال نامہ نصیب فرمانا۔ کل قیامت والے دن پروانیوں ادھر میرے من تکے آجے، موت تو کوئی نہیں بچ سکتا جے، کوئی بڑے تے تد موت دا پیغام آئے گا، کوئی چھوٹے تے تد موت دا پیغام آ جائے گا۔ جس موت نو تو تے میں کدے یاد نہیں کیتا، اللہ نے موت دا تعارف اپنے انداز اندر اس طرح کروایا ہے، بلکہ موت اپنا تعارف کروا رہی ہے کہ اس انداز نل کروا رہی ہے۔ لفظ موت جس موت نو تو تے میں کدے یاد نہیں کیتا، اللہ فرماندے نے کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام۔ فرمایا سونیا ان قریب ایک ایسا وقت آن والا ہے انہاں ساریاں موت دا پیغام آ جائے گا، موت اپنے شکنجی اندر انہاں نو لے گی، توڑ نہیں سکن گے، نٹھ نہیں سکن گے، پھر موت آ کر کے اپنے شکنجی اندر انہاں نو لے گی۔ فرمایا سونیا جنہ بلڈگاں تے جنہ کوٹھیاں تے اج الہ آباد دی کسے کوٹھی تے بڑا فخر کرنا ہے، اج اپنے بنگلے تے بڑا فخر کرنا ہے، جائیداداں تے مربیاں تے بڑا فخر کرنا ہے، گاڑیاں تے بڑا فخر کرنا ہے، اچھا سوٹ پا لویں تے تیرا پیری زمین تے نہیں لگدا، ٹیل ٹیل کے رب دی زمین تے ٹرن والے ہو، رب دا واسطہ جے رب دی زمین تے غرور تے فخر کرن والے ہو۔ اللہ فرماندے نے کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام۔ فرمایا سونیا ان قریب ایک ایسا وقت آن والا ہے جنہ بلڈنگاں تے کوٹھیاں تے ناد کر دینے، جائیداداں تے مربیاں تے ناد کر دینے، اور جنہ عالی شان بنگلیاں تے ناد کر دینے۔ فرمایا سونیا ان قریب ایک وقت آن والا ہے انہوں بھی موت دا پیغام آ جائے گا، پھر عالی شان بنگلے کوٹھیاں سب ملیا میٹ ہو جائے گا، ہمیشہ رہنے تے میں رب دی ذات نے ہمیشہ رہنا ہے، سب کچھ مٹ جائے گا، سب کچھ ختم ہو جائے گا۔ پروانے اور رب دا واسطہ دے کر کے کہاں گا کدے لفظ موت نو نہ بلا دیا جے، ہر حال اندر تو نو تے مینو موت دا پیغام کر کے رہے گا۔ صاحب دل تربیت موتی پرو گیا، فرماندے نے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ ملے خاک میں نو جوان کیسے کیسے، زمین کھا گئی نو جوان کیسے کیسے، ملے خاک میں نو جوان کیسے کیسے، زمین کھا گئی نو جوان کیسے کیسے۔ کدے الہ آباد دی سرزمین تے قبرستان اندر چلا جایا کر، ایک جگہ تے کھڑے ہو کر کے قبرستان منے دیکھیا کر۔ الہ آباد دے قبرستان اندر کئی ایسے نوجوان بھی لیٹے نے جنہاں نو موت یاد کوئی نہیں سی، جنہاں نو موت بالکل یاد نہیں سی، جڑے کہتے سی سانو اجے کیڑا موت دا پیغام آ جانا ہے، اجے تو ساڈے تے جوانیاں نے خدا دی قسم اٹھا کر کے کہنا وا، اور نوجوان بھی جمنا من مٹی تھلے لیٹے نے، تائیں تا صاحب دل تڑپیا تے موتی پرو گیا۔ فرماندے نے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ
عبرت کی جا ہے تماشا نہیں ہے، ملے خاک میں نو جوان کیسے کیسے زمین کھا گئی نو جوان کیسے کیسے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے، تجھے پہلے بچپن نے برسوں کھلایا، تجھے پہلے بچپن نے برسوں کھلایا، جوانی نے پھر تم کو مجنوں بنایا، بڑھاپے نے آ کر کے کیا کیا ستایا، اجل تیرا کر دے گی بالکل سوایا، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے، نہ کوئی رہا ہے نہ کوئی رہے گا، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ لفظ موت ہر حال اندر تو نکتے مہینوں موت کا پیغام آ کر کے رہے گا، موت تو کوئی نہیں بچ سکتا، اللہ اللہ حق اللہ غور فرمانا ذرا پروانے ہو، آؤ میں تو ڈی ملاقات اللہ دے نبی نل کروا دیواں، پہلا پارا تے سورت دا نام سورہ بقرہ جے، قرآن نے آسن انداز نقشہ کھینچے آئے، اللہ دے بڑے ہی پیارے تے لاڈلے نبی جناب یعقوب علیہ السلام نے موت دا پیغام آ رہے ہیں، تے جناب یعقوب نبی تے 12 پتر نے 12 پتران قریب بیٹھا لے آئے، تے پتران قریب بیٹھا کر کے پتہ کی کہندے نے، قرآن نے نقشہ اپنے انداز نل کھینچے آئے، اللہ فرماندے نے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت، لفظ موت موت نو تو تے میں کدے یاد نہیں کیتا، قرآن تینوں تے مینوں موت یاد کروا رہے ہیں، تو تے میں کدے موت نو یاد نہیں کیتا، ہر روز جنازے اکھاں دے نال تکنا ہے، کئیاں دے جنازے پڑھنا ہے، کئیاں نو خود لحد اندر اتارنا ہے، پھر بھی تینوں تے مینوں موت یاد کوئی نہیں دی، لفظ موت اللہ فرماندے نے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا ونحن له مسلمون۔ اللہ فرماتے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا سونیا کیا اس وقت تسی موجود سو؟ اللہ جی کیڑے ویلے؟ فرمایا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت، جدو جناب یعقوب نبی نو موت دا پیغام آ رہا سی تے جناب یعقوب نبی دے 12 پتر سن تے 12 پتران نو قریب بٹھا لیا، فرماندے نے او میری او شہزادیو او میرے او پترو مینوں اس گل دی فکر کوئی نہیں، مینوں موت دا پیغام آ جائے میرے مرن تو بعد تسی میری برادری والیاں نال کس طرح دا رویہ اختیار کرو گے، لین دین دا معاملہ کس طرح دا کرو گے، اے میرے او پرواہ اے میرے او شہزادیو اے
میرے او پترو مینوں اس گل دی فکر کوئی نہیں میرے علاقے والیاں دے نال رویہ کس طرح دا رکھو گے اے میرے او پترو اے میرے او شہزادیو مینوں ایک گل گمان اندر پاندی ہے مینوں موت دا پیغام آ جائے میں دنیا تو چلا جاواں میرے مرن تو بعد تسی عبادت کیندی کرو گے ہاں میرے پترو تے میری شہزادیو میرے مرن تو بعد مینوں موت دا پیغام آ جائے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت ہاں میرے شہزادیو مینوں موت دا پیغام آ جائے میرے مرن تو بعد مینوں یہ دسو عبادت کیندی کرو گے کیندے سامنے اپنا سر جھکاؤ گے تے سارے پتر یک زباں ہو کر کے کہندے نے ابو جی اس گل منو پریشان نہ ہوو ابو جی اس گل منو غم زدہ نہ ہوو ابو جی اس گل منو پریشان نہ ہوو اسی سارے اپنی زبان چو کہہ رہے ہیں فرمایا قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا فرمایا ابو جی اسی ان دی عبادت کرانگے جڑا توڑا بھی الہ ہے تے توڑے باپ اسحاق دا الہ ہے ابو جی اسی ان دی عبادت کرانگے جڑا تکرہ ذرا میرے منے جڑا توڑا الہ ہے توڑے باپ اسحاق دا الہ ہے توڑے چاچا جی اسماعیل دا الہ ہے جڑا اسحاق تے اسماعیل انہاں دے باپ ابراہیم دا الہ ہے ابو جی اسی ان دی عبادت کرانگے اسی ان دے سامنے سر جھکاواں گے ایتھے بھی لفظ موت آیا ہے نہیں سمجھیو ادھر میرے من تکیا جے پروانے ہو سورہ یاسین نکل آئی ہے با قرآن میں تیری عظمت تو قربان جاواں لاکھ بار قربان جاواں اور با قرآن میں تیری تاثیر تو قربان جاواں قرآن میں تیری مٹھاس تو قربان جاواں لاکھ بار قربان جاواں ایک نوجوان آیا پرانی تے بسیدہ ہڈی لے کر کے آیا ہے اس ہڈی نو اس طرح مروڑ رہے آئے پور رہے آئے تے میرے نبی دی عدالت اندر آ جاندہ ہے قرآن نے بڑے احسن انداز اللہ نے کل من یحیی العظام وہی رمیم پھر کہو سبحان اللہ قرآن نال پیار ہے پھر کہو سبحان اللہ ایک پروانہ اللہ نے مثال بیان کیتی ہے اس نوجوان دی جڑے ایک بسیطہ تے ہڈی لے کر کے آیا پرانی ہڈی لے کر کے آیا انہوں اس طرح پور رہے آئے تے میرے نبی نو بتیا کر کے کی کہندہ ہے وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقًا قَالَ مَن يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ قُلْ يُحْيِيهَا الَّذِي أَنشَأَهَا مرہ وہو بکل خلق علیم پرانی تے بسیدہ ہڈی لے کر کے آیا ہے انہوں اس طرح پور رہے آئے تروڑ رہے آئے تے آ کر کے کہندے سونیا کیا توڑا رب اینا پرانیاں ہڈیاں نو کس طرح زندہ کر لے گا توڑا رب کس طرح دوبارہ انہاں نو زندہ کر لے گا میرے نبی نو آ کر کے کہہ رہے آئے قرآن کہندے وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقًا قَالَ مَن يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ میرے نبی نو آ کر کے کہندے سونیا اینا ہڈیاں نو دوبارہ کون زندہ کرے گا اینا بسیدہ ہڈیاں نو دوبارہ کون زندہ کرے گا اینا ہڈیاں چ دوبارہ کون جان پائے گا میرے نبی فرمان لگے
اور نوجوانا اس رب دی اگے تو کوئی مشکل نہیں۔ اور سمجھو اے جڑا موبائل ہے نا جنہیں کاریگر نے بنایا ہے پہلی دفعہ انہیں بنایا ہے، جڑا پہلی دفعہ انہوں بنا سکتا ہے ایمان نہ دسیا جے دوسری مرتبہ دا بڑا آسانی نہ انہوں بنا سکتا ہے۔ اے جڑا میک جنہیں میک تیار کیتا ہے وہ کاریگر جنہیں اے میک تیار کیتا ہے پہلی دفعہ انہیں جدو انہوں تیار کیتا ہوئے گا ان دے واسطے تا مشکل ہو سکتی ہے کیونکہ وہ عام انسان ہے۔ ادھر میرے من تکے آجے تے دوبارہ جدو انہوں تیار کر دے ان دے کہ کوئی مشکل نہیں، وہ تا پھر بھی ارحم الراحمین ہے، وہ تا بڑیاں شانہ والا میرا رب ہے، وہ تا بڑیاں طاقتہ والا میرا رب ہے، وہ تا بڑیاں شانہ والا میرا خالق ہے۔ آقا فرماتے نے جس رب نے پہلی دفعہ تونوں بنایا ہے اور رب دوسری مرتبہ بناتے بھی قادر ہے، اور رب دوسری مرتبہ بناتے بھی قادر ہے۔ قربان جاوا لفظ موت رب دا واسطہ جے موت نو کدے نہ بلا دے آجے، ہر حال اندر تونوں تے مینوں موت دا پیغام کر کے رہے گا، وقت بڑا مختصر ہے۔ ادھر میرے من تکے آجے آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ دی جماعت تو دل دی آرد تمنا نو ختم کر دین والی چیز، لذت نو ختم کر دین والی چیز موت ہے، تے موت نو ہمیشہ یاد رکھیا کر۔ میرے نبی نے ایک صحابی نو فرمایا دن آ جائے تے کدے رات دا انتظار نہ کری، رات آ جائے تے دن دا انتظار نہ کری۔ ایتھے بڑیاں بڑیاں امیداں لگا کر کے بیٹھا ہے، کئیاں سالاں دیاں امیداں لگا کر کے بیٹھا ہے، 2030 آئے گا تے 2030 چ میں اے کراں گا، 2035 آئے گا ان دے اندر میں اے کام کراں گا، 2040 آئے گا میں اے کام کراں گا۔ پتہ نہیں تیری تے میری انی زندگی بھی ہے کہ نہیں ہے۔ جدو آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابی نو فرما دیتا رات آ جائے دن دا انتظار نہ کری، دن آ جائے رات دا انتظار نہ کری، اور پروانی اور رب دا واسطہ دے کر کے کہاں گا تو نتے میں موت دا پیغام ہر حال اندر آ کر کے رہے گا۔ حضرت معاذ بن جبل سبق ہو رضی اللہ خدا عنہ میرے نبی دے بڑے پیارے ایک قاری نے حضرت معاذ بن جبل رضی اللہ خدا عنہ تے حضرت معاذ بن جبل رضی اللہ خدا عنہ اس طرح بیٹھے بیٹھے رو پہ اکھاں چھانسو آ گئے۔ صحابہ نے پوچھیا معاذ بن جبل رضی اللہ خدا عنہ کیوں روندے ہو، کیوں اکھاں چھانسو بہاندے ہو؟ آپ فرماتے نے میں اس گل نو سوچ رہا ہوں، اس گل نو یاد کر کے رو رہا ہوں، قیامت والے دن اللہ تعالی اس طرح دو مٹھاں پرن گے، ایک مٹھ جہنم اندر اللہ سٹ دین گے، ایک مٹھ اس طرح اپنے بندیاں دی پرن گے جنہیں میرے رب دی شان دے لائے گے، اللہ انہاں نو جنت اندر داخل کر دین گے۔ حضرت معاذ دیاں اکھاں ڈل گئیاں، غالباً ابن ماجہ اندر روایت موجود ہے کہ حضرت معاذ بن جبل رضی اللہ خدا عنہ فرماندے نے پتہ نہیں میں کنا لوگاں دے نال ہوواں گا، حالانکہ جیب اندر جنت دا ٹکٹ بھی ہے، تردے زمین تے نے اللہ آسمان تو گواہیاں دے رہا ہے، پر پروانے ہو موت دی انی فکر ہے، قیامت دے دن دی انی فکر ہے، اس دن دی انی فکر ہے۔ قرآن کہتا ہے قرآن یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ، جدو کل قیامت دا دن ہوئے گا کوئی کسے دے کم نہیں آئے گا، یار بیلی دوست کم نہیں آنگے، اپنے بگانے کم نہیں آنگے، رشتہ دار کم نہیں آنگے، باپ کم نہیں آئے گا، اولاد کم نہیں آئے گی، ماں کم نہیں آئے گی، بیٹی کم نہیں آئے گی، چاچے تائے مامے داد کے نانکے کم نہیں آنگے۔ قرآن کہہ رہی ہے یوم یفر المرء من اخیہ و امہ
ہی و ابی، فرمایا سونے قیامت دا دن اتنا سخت دن ہوئے گا کوئی کسے دے کم نہیں آئے گا۔ رب دا واسطہ دے موت دی بھی تیاری کر لو، رب دا واسطہ دے قبر دی بھی تیاری کر لو۔ ادھر میرے من تکیا جے پروانے ہو، خطبہ جمعہ دا وقت بڑا مختصر ہویا کردا ہے، موت لوڑا تھوڑا نہیں تکیا کر دی، موت لوڑا تے تھوڑا نہیں دیکھیا کر دی۔ سیدہ فاطمہ رضی اللہ حد الفاظ سیدہ فاطمہ فرماندیاں نے اگر موت نہ آندی تے میرے بابا محمد صلی اللہ علیہ وسلم نو کدے موت دا پیغام نہ آندا، جے آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم اس دنیا تے نہیں رہنا تو تے میں بھی کوئی نہیں دا، ایتھے کوئی ساڈا بیمار ہو جائے اسی جناب الہ آباد ہاسپٹل اندر لے جانے آ، الہ آباد والے جواب دے دین، اسی قصور اندر لے جانے آ، قصور والے جواب دے دین، اسی لاہور لے جانے آ، جناب اسی اسلام آباد اندر لے جانے آ، ساڈا چارہ چلے باہر دے ملک اندر بھی گئیاں نو لے جانے آ، یار اندی جان بچ جائے، یار موت تو بچ جائے۔ میں توڑے قلویں کو سوال کرنا وا، او جڑا مریض ہاسپٹل اندر لے کر کے گئے ہو ان دے کل ڈاکٹر بھی موجود نے، ان دے کل پڑھے لکھے بھی موجود نے، دوائیاں بھی موجود نے، بیٹے بھی موجود نے، بیٹیاں بھی موجود نے، اپنے بگانے رشتہ دار بھی موجود نے، پروانے ہو ہر چیز موجود ہے۔ ڈاکٹر کہندے نے سادہ مسئلہ بن جائے، اے ٹیکہ لگایا جے جا اے خوراک دیا جے، اللہ صحت دے دے گا، سب کچھ کر دے ہو۔ جڑا میرے رب نے وقت ٹائم لکھ دیتا ہے، ایک منٹ دور دی گل ہے، ایک سیکنڈ نہ کٹ سکدا ہے تے نہ ود سکدا ہے۔ اسی جناب ہاسپٹل اندر لے جانے ہاں، ادھر میرے من تکیا جے پروانے ہو، اسی کہنے ہاں بچ جائے، پھر ڈاکٹر جواب دے دیندے نے، ڈاکٹر ہاتھ کھڑے کر دیندے نے، ڈاکٹر لا جواب ہو جاندے نے، اے مہمان انہوں 4 دن گھر اندر لے جاؤ۔ ساڈا پھر بھی دل مطمئن نہیں ہوندا، ویر نو کہندا ہے آپا ویر نو ایک دفعہ کسے اور ہاسپٹل اندر لے جائیے، باپ کہندا ہے نہیں میرے پتر نو فلاں ہاسپٹل اندر لے جاؤ۔ اگر انہاں نے جواب دے دی امیداں نے نا امیداں لگا کر کے بیٹھے ہیں، سانو موت یاد ہی کوئی نہیں، جڑا وقت اللہ نے لکھ دیتا ہے ہر حال اندر موت دا پیغام آ کر کے رہے گا۔ پروانے ہو پھر ان موت دا پیغام آ جاندا ہے، پھر نکے نکے بچے موت معصوم کلیاں بھی نہیں دیکھیا کر دی، نکے نکے بچے روندے تے کرلاندے، پھر اکھاں چ آنسو بہاندے نے، پھر اس طرح جدو باپ دی 4 پائی گھر اندر آ جاندی ہے، نکے نکے بچے 4 پائی نو گھیرا پا لیندے نے، کہندے نے اب تو تا دنیا تو چلا گیا ہے، اج تو بعد ساڈے کپڑیاں دے انتظام کون کرے گا، ابو ساڈی جُتی دے انتظام کون کرے گا، ابو ساڈے لباس دے انتظام کون کرے گا، ابو ساڈے کھان پین دے انتظام کون کرے گا، ابو اج تو بعد اسی کنوں ابو کہہ کے پکاران گے۔ آسمان دیاں بلندیاں تو آواز آندی ہوئے گی، او نکیو نکیو بچیو، اے دا میں رب دا فیصلہ ہے، کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام۔ جڑا آیا ہے انہیں ایک نہ ایک دن جانا ہی جانا ہے۔ ادھر میرے من تکیا جے پروانے ہو، گھڑی دا ٹائم ٹھیک رکھیا کرو ذرا تکنا میرے منے، ادھر ٹائم تقریباً 3 منٹ رہ گئے نے، ادھر یہ 10 منٹ پہنے، غور فرمانا ذرا پروانی ہو، وقت بڑا مختصر ہے، ادھر تکنا ذرا میرے منے، میں قربان جاواں۔ پھر موت دا پیغام جدو آندا ہن 4 پئی گھر دی اندر پئی ہے، نکے نکے بچے روندے تے کرلاندے تے اکھاں چ آنسو بہاندے نے، ہن اینوں کون اٹھاوے، اینوں کون کہے، اور نوجوانا جنہاں تے تو اپنی زندگی اندر انتظار کرنا سیں، اج تیری میت تے وہ بھی آئے نے، جنہاں نو دیکھنا سعادت سمجھنا سیں، اج تیری 4 پائی دے نال کندھا دینا او
لوگ سعادت سمجھتے نے، موت ایک اٹل فیصلہ ہے، رب دا واسطہ جے وقت بڑا مختصر ہے، موت نہ آندی کدے علامہ احسان الہی ظہیر نو موت نہ آندی، کدے بھی موت دا پیغام نہ آندا۔ حبیب الرحمان یزدانی شہید رحمت اللہ علیہ اسٹیج تے ہیرا پھبن والا کدے دنیا تو نہ جاندا جے موت دا پیغام نہ آندا۔ شیخ القرآن محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ کدے دنیا تو نہ جاندے جے موت دا پیغام نہ آندا۔ حضرت عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ دنیا تو کدے نہ جاندے جے موت دا پیغام نہ آندا۔ تیرے الہ آباد دی سرزمین تے رب دی توحید دا پیغام دین والے مولانا شریف الہ آبادی رحمت اللہ علیہ کدے دنیا تو نہ جاندے جے موت دا پیغام نہ آندا۔ اے تسی 3 دن پہلا دیکھے آئے میرے من تکیا جے پروانے ہو، فیصل آباد دی سرزمین تو جنازہ اٹھے آئے شیخ الحدیث شیخ التفسیر مولانا عبدالعزیز علوی رحمت اللہ علیہ جنہاں نے 50 سال بخاری دا درس دیتا ہے، بچیاں نو بخاری دا سبق دیتا ہے، انہاں نو بھی موت دا پیغام آگے آئے۔ اور دیکھو اے رب دا نظام ہے نا، اے رب دیاں مرضیاں نے۔ مولانا عبدالعزیز علوی صاحب فیصل آباد والے، ادھر مولانا عبدالعزیز علوی صاحب آزاد کشمیر والے، 2 بڑے عالم دین، ایک نام ہے تے ایک دینی موت دا پیغام آگے ہے، ایک دینی رب دے سامنے پیش ہو گئے نے۔ اے تقسیمہ میرے رب دیاں جے، اے مرضیاں میرے رب دیاں جے، اللہ میں تیریاں شانہ تو قربان جاواں، اللہ میں تیریاں قدرتاں تو قربان جاواں۔ الہ آباد والیو اپنے بچیاں نو رب دا واسطہ جے عالم دین بناؤ، قاری قرآن بناؤ، دین دے مبلغ بناؤ۔ خدا دی قسم اٹھا کر کے کہنا وا جدو علماء دے جنازے دیکھی دینے، مر تیرے الہ آباد دے کسے چودھری تے سردار بھی جانا ہے، مر تیرے الہ آباد دے کسے ڈیرے دار بھی جانا ہے، اور مر تیرے الہ آباد دے کسے غریب نے بھی جانا ہے، مر تیرے الہ آباد دے کسے حافظ نے بھی جانا ہے، کسے عالم دین نو بھی موت دا پیغام آ جانا ہے۔ جنازے تکیا کر، علماء دے جنازے دیکھیا کر، علماء دے جنازے دیکھی دینے تے رشک کریدا ہے۔ کاش ساڈا پتر قاری قرآن ہوندا، ساڈا پتر حافظ قرآن ہوندا، ساڈا پتر دین دا مبلغ تے دائی ہوندا، ساڈا پتر اس منبر دا وارث ہوندا۔ خدا دی قسم اٹھا کر کے کہنا وا ہاتھ بن کے کہواں گا الہ آباد والیو اپنے پتران دین دے مبلغ تے دائی بناؤ، حافظ قرآن بناؤ، انہاں ممبران تے وارث بنا دیو۔ رب دنیا تے بھی عزت دے گا، جدو دنیا تو جائے گا رب ادوں بھی عزت دے گا۔ کل قیامت دا دن ہوئے گا میرا رب ادوں بھی عزت عطا کر دے گا۔ ادھر میرے من تکیا جے وقت بڑا مختصر ہے، چند جملے سنو تے گل مکائیے۔ فرماندے نے موت نام ہے کہندے میرا تے جس کر قدم ٹکاواں، دکھاں درداں دی بارش پاواں تے خوشیاں خاک ملاواں۔ موت نام ہے کہندے میرا تے جس کر قدم ٹکاواں، دکھاں درداں دی بارش پاواں تے خوشیاں خاک ملاواں۔ رستم جے بہادر لکھا میں پونی وانگ مروڑے، لقمان کر لقمان گیا تھی حکمت مان تروڑے، پیغمبر میتھوں ایک پل مہلت نہ پائی، آسا چھوڑ بے آسا ٹریا تے چیز کوئی نہ اٹھائی، اے شطرنج حیاتی والی تے لگ دیجے بہت پیاری،
او کھیڑ گئے نے لکھ ہزاراں تے اوڑک بازی ہاری تیمہ پیاری تے باپ پیارا تے رو رو نیر بہاوے آکھن بول بچہ ایک واری اج بولن تیرے باوے ہن کیوں کر بولے جند نمانی جد صدا آیا الہی مار مروڑ کے بن لے چلے اے رب دے سخت سپاہی وآخر دعوانا الحمدللہ رب العالمین.